بسم اللہ الرحمن الرحیم۔ اج میں اپنے دوستاں تے سجناں نوں جس حوالے نال گائیڈ کرنا چاہ رہیا، سب توں پہلے میں اپنا تھوڑا جیہا تعارف تہانوں دے دیاں۔ میرا نام پروفیسر ڈاکٹر طارق محمود ہے۔ گوجرانوالہ دے وچ میرا عثمان ہیلتھ کیئر ہاسپٹل بالمقابل پنجاب یونیورسٹی موجود ہے۔ میں عرصہ 22 سال توں کم پیا کرنا۔ اللہ تعالیٰ نے میرے توں کم لیا ہے کہ میں اپنے ایم فل دے اندر چ اک میں ریسرچ کیتی ہوئی جیہڑی آلٹرنیٹو میڈیسن تے۔ مینوں خصوصاً اک اللہ دی ذات دا بڑا خاص کرم ہویا ہے کہ میں کمپیریٹو سٹڈی کیتی کہ دنیا جہان دے اندر جتنے وی طریقہ علاج نیں، اوہناں دی بیس کی ہے۔ اوہدے چ فیر میں اک ونڈ کڈھی کہ اج دے دور دے اندر دے وچ جیہڑے ڈائلسس دے مریض نیں، گردیاں دے مریض نیں، ایہہ بہت زیادہ ہو گئے نیں۔ ایہدی کوئی نہ کوئی ریزن موجود ہے۔ تسی دیکھو گے، اج توں 20 سال، 25 سال دیکھو، میں اس لاہور دی گل کراں تے اک دن ڈاکٹر خالد جمیل صاحب ساڈے بڑے نیفرالوجسٹ نیں، یورالوجسٹ، اوہ ماشاءاللہ پروگرام دس رہے سن، کہہ رہے سن کہ صرف اج توں 20 سال پہلے لاہور دے وچ اک یا دو ڈائلسس دیاں مشیناں سن، جنہاں چ لوک اپنے گردے واش کراندے سن۔ اج لاہور جیسے شہر دے اندر دے وچ کم از کم 4500 لوکاں نے مشین لگائی ہے۔ میں گوجرانوالہ شہر دی بات کراں گا، اوتھے ہر دوسرے ہاسپٹل نے ڈائلسس دیاں مشیناں رکھ لئیاں۔ ایہدی ریزن کی ہے؟ ایہدی ریزن صرف ایہہ وے کہ ایہہ مرض بہت زیادہ عام ہو گیا۔ اور اس مرض دا سبب کی ہے؟ میں ایہدا تہانوں اج کی پوائنٹ ضرور دساں گا کہ اس ڈائلسس جیہڑے مریض جنہاں دے گردے فیل ہو رہے نیں، اگر اوہناں چ دو کیٹاگری دے لوک آ رہے نیں۔ ایس پہلی کیٹاگری ایہناں لوکاں دی ہے جیہڑے لوک آلریڈی شوگر دیاں دوائیاں کھا رہے نیں۔ شوگر دی دوائی کھان والا بندہ اور ہائی بلڈ پریشر دی دوائی کھان والے بندے زیادہ اوہناں دے گردے خراب نیں۔ اوہدی ریزن صرف ایہہ وے کہ اک وقت چ اوہ دو متضاد دوائیاں کھا رہیا ہے۔ یعنی پہلے وقت چ کی کردا پیا کہ اوہ دوائی کھاندا پیا شوگر دی۔ شوگر دی دوائی دا مطلب ہوندا ہے کہ تسی ڈائنل، انسولین یا گلائکوفیج ٹائپ جیہڑی تسی میڈیکیشن کر رہے ہو، اس میڈیسن دا مطلب صرف ایہہ وے کہ اوہ تہاڈے جسم دے اندر دے وچ گلوکوز لیول نوں مصنوعی طور تے ٹشو، یعنی کہ خون چوں اوہنوں پٹ کر دیندی ہے ٹشوز دے اندر چ، یعنی سیل چ وڑ دیندی، ہوندی اندر ہی ہے، مٹھاس باہر نکلدی نہیں۔ اوہ مصنوعی طور تے تسی اوہ دوائیاں کھا کھا کے اوہ روزانہ گردیاں تے اوہ افیکٹ کردیاں نیں۔ مثلاً صبح اک ٹائم تسی گولی کھا رہے ہو ہائی بلڈ پریشر دی، دوسرے ٹائم تسی کھا رہے ہو شوگر دی۔ ایہہ دو متضاد کیفیتاں نیں۔ ایہہ سب توں زیادہ نقصان گردیاں نوں ایہہ دے رہی ہے۔ پہلی کیٹاگری دے ایہہ لوک نیں جنہاں لوکاں نوں شوگر ہو رہی ہے۔ دوسرے جیہڑے ساڈے چھوٹے بچے نیں، خاص کر کے جیہڑے 15 سال تک جیہڑے لوک اس مرض چ مبتلا ہو گئے، اوہناں دی خوراک سب توں گندی ہے، کیونکہ سب توں زیادہ اوہ اج شوارمے، برگر، کولڈ ڈرنکس، تمام ایہہ تسی آہ سپائسی جیہڑے کھانے کھا رہے نیں، ایہہ مکمل غذاواں ناقص نیں۔ کیونکہ سب توں بہترین غذا اوہ وے جیہڑی اللہ تعالیٰ نے نیچرلی پیدا کیتی ہے۔ تسی اللہ دے کوئی وی بنائی ہوئی چیز تے غور کرو، اوہدی اک پرسنٹیج سیٹ ہے۔ ہن کی کرنے پئے کہ اسی مین میڈ فوڈ زیادہ کھا رہے ہاں، یعنی اوہدے چ کی ہے کہ جیہدے چ ساڈی اپنی مرضی دے مطابق انگریڈینٹ شامل نیں۔ ہن لوکاں دی غذا دے بارے چ تصور کی ہے کہ صرف اوہناں the test develop ہونا چاہیدا ہے۔ غذا دے اندر دے وچ اک لفظ اسی بولنے آں کہ خوراک اور غذا چ کی فرق ہے۔ خوراک دا مطلب ہوندا جیہدے نال تسی پیٹ پوری کر لیندے، مثلاً پیٹ چ پا لئی، پیٹ بھر گیا۔ غذا دا مطلب ہوندا جیہدے اندر چ اوہدے تمام انگریڈینٹس ہون، اوہدے چ کاربوہائیڈریٹس، فیٹس، پروٹینز، وٹامنز اور منرلز، ایہہ ساریاں چیزاں دی ریشو بیلنس ہونی چاہیدی۔ اج دا ساڈا نوجوان، اج دے ساڈے بچے، ایہناں دے صرف ناقص غذا دی وجہ توں ہی کڈنیز the infection آ رہیا ہے۔ ایہہ دوسرا گروپ سی جیہڑے بچیاں چ آ رہیا ہے۔ اور تیسرے ایسے لوک نیں جیہڑے ساڈے مسائل کی نیں کہ ساڈا پاکستان جیسا ملک جیہڑا ہے، اتنا غریب ہے کہ لوکاں نوں مینٹلی پرابلمز نیں، لوک ذہنی پریشان نیں۔ جدوں تسی ذہنی پریشانی چ رہندے ہو تے اوہدا رزلٹ کی نکلدا کہ انسان جوں ہی مینٹل ڈس آرڈر ہوندا ہے، ذہنی پریشان ہوندا ہے، تے اوہدے آلریڈی افیکٹ اوہدے جسم تے جان گے۔ مثلاً اگر اک انسان ہسدا ہے خوشی دی حالت وچ، کی ہوئے گا کہ اوہدا بلڈ سرکولیشن بہترین رہے گا۔ جوں ہی اوہ نارمل لیول چ ہوندا ہے، بلڈ سرکولیشن اچھا ہوندا ہے۔ جوں ہی اوہ ٹینشن یا پریشانی چ جاندا ہے، تے اوہدا مطلب ہے اوہ برین دی وجہ توں جیہڑا بلڈ سرکولیشن ہے، اوہ یا اپ اینڈ ڈاؤن ہو جائے گا۔ جیہدا رزلٹ تیسرا جیہڑا فیکٹر ہے اج دے دور دی، اوہ ذہنی اینگزائٹی، سٹریس، ٹینشن، ایہہ لفظ سارے یوز کیتے نیں اس واسطے، ڈپریشن، ایہہ سارے مینٹل ڈس آرڈر نیں، یعنی ذہنی پریشانیاں دا نام ہے۔ اک تیسرا بڑا فیکٹر ہے۔ اگر میں اپنے اس اج دے اس پروگرام دے حوالے نال ایہہ میسج دینا چاہ رہیا اوہناں لوکاں نوں جس وی مریض دے گردے فیل نیں، اگر اوہدا GFR، اک ریٹ ہوندا اے، ٹیسٹ اے ساڈا، RFT کراندا اے، ٹیسٹ اے، اگر گردیاں دا اوہنوں کوئی وی پرابلم اے، اوہدا یوریا اور کریٹینن اگر 4 اور 5 اور 6 تک وی پہنچ گیا، 7 تک، بلکہ 8 تک میں چیلنج کر دینا، اگر اوہ مریض صرف اپنی یوریا اور کریٹینن 8 تک ہوئی، جتھے جا کے ریکمنڈیشن ہوندی اے کہ بھئی ہن تیرا کوئی علاج نہیں، توں جا کے ڈائلسس کرا، بھئی الحمدللہ میں اس مریض نوں ایہہ گارنٹی دے دینا واں کہ صرف اوہدی غذا نوں تبدیل کر دتا جائے، غذا دے عمل نوں سدھیاں کر دتا جائے، اور اس مریض دی صرف میں ڈائٹ، اوہدا پانی، اوہدے پھل، ہر چیز سدھیاں کر دئیے، میرا پیشنٹ انشاءاللہ 4 توں 6 مہینے چ فائنلی 100% اللہ دے فضل و کرم نال اوہ ریورس آ جائے گا۔ ایہہ میرا پیغام اے اج اوہناں لوکاں نوں جیہڑے ڈائلسس واسطے جانا چاہ رہے نیں۔ جوں ہی تہاڈا یوریا کریٹینن بڑھدا اے، تسی انشاءاللہ، اگر میں کہنا کہ 8 تے جا کے ڈاکٹر الارمنگ سچویشن دے دیندے نیں، ایہہ بہت بڑا۔ جوں ہی تہاڈا 2 تے، 2.5 تے، 3 تے چلا جاندا اے، کیونکہ ایلوپیتھک طریقہ علاج اس مرض دا کوئی علاج نہیں جے۔ اوہ عارضی مریض نوں اوہناں لے کے جانا ہوندا اے کہ بس جوں ہی مریض دے 8 تے جاندا اے، فیر کی کردے نیں جی، ہن ڈائلسس تے لگا دے۔ ہن مریض وچارا ہفتے چ دو دفعہ ڈائلسس کرا رہیا اے، اور اک ڈائلسس 4500 دا اے، 4000 توں 5000 دا ڈائلسس۔ اگر ہفتے دو کرائے تے 10,000۔ ہن مریض دے ڈائلسس اتنی دیر تک چلدے نیں پئے جتنی دیر تک اوہدی جسم دی قوت مدافعت موجود اے، امیونٹی موجود اے، سال، 2 سال۔ ہن ڈیپینڈ کردا مریض دی امیونٹی تے کہ اوہدے ڈائلسس کنی دیر چلدے نیں۔ جوں ہی 3 سال ڈاکٹر نوں پیسے دے دے کے گھر بھیج دیندا اے، سارا مک گیا کم۔ اس توں بعد آکھن گے جی ہن تے ڈائلسس نال کم نہیں چلدا، ہن جناب اسی تہاڈا لیور ٹرانسپلانٹ کراں گے، کڈنی ٹرانسپلانٹ کراں گے۔ ہن جیہڑا کڈنی ٹرانسپلانٹ اے، اوہدی قیمت کی اے؟ 25 لکھ توں لے کے 1 کروڑ تک۔ اک تسی اپنے کسے عزیز دا گردہ لینا اے، اوہ اٹیچ کرنا اے۔ تسی آکھو کہ ڈاکٹر صاحب، میں چلو گھر بار ویچ کے گردہ تے میں نواں پوا لینا، تے میری بعد وچ کی شیورٹی اے میں ٹھیک ہو جاواں گا؟ تہانوں آکھاں گے 1 منٹ the guarantee نہیں۔ ایہہ میرا پیغام اے کڈنی دے مریضاں نوں، 100% صرف تباہی، بربادی اور قبر تے جان دی تسی پلاننگ اگر اس لائن تے رہے تے صرف اس توں علاوہ کوئی مریض تسی سروے کر لو، تہانوں کوئی بندہ جیہڑا پہلے دوائیاں ایہناں دیاں کھاندا رہیا ہووے، اس توں بعد اوہ ڈائلسس کراندا رہیا یا اس توں بعد اوہنے ٹرانسپلانٹ کرایا، اوہ ٹھیک ہویا ہووے تے بالکل کوئی 3 مہینے بعد دنیا توں چلا جاندا جے، کوئی 6 مہینے بعد چلا جاندا جے۔ صرف میں ایہدی اک ایگزامپل اپنے اللہ دی اس حدیث اور بات تے کراں گا۔ میرا اللہ دا فرمان اے وے کہ انسان تیری اوقات نہیں ہے کہ تو اک مچھر دا پر بنا سکیں۔ ایہہ نہیں، ایہہ انگوٹھا اے، ایہدیاں لائناں نہیں دوجے نال ملدیاں۔ اسی دوجیاں دے گردے لا کے مرمت نہیں سانوں کرنی آندی۔ تسی آکھو، ڈاکٹر صاحب، میرا گردہ تے خراب اے، ایہدی مرمت تے کرو نا۔ اچھا کاریگر کیہڑا ہوندا کہ آلریڈی پرزہ تے لگا، اوہدی مرمت کیتی جائے۔ آکھن گے جی مرمت نہیں اسی کر سکدے، اسی نواں لا لینے آں۔ ایہہ کتنی بڑی خام خیالی اے کہ علاج نہیں کرنا ہوندا لیکن نویں واسطے پلاننگ اے۔ ایہہ پورا مافیا اے، اس مافیا دے تحت ایہہ پوری پلاننگ نال پئے چلدے نیں۔ اینے سال اک ڈاکٹر نے چلانا اے، اودوں اگلے سال سانوں ڈائلسس تے گھلنا اے، اس توں بعد سانوں ٹرانسپلانٹ تے گھلنا اے۔ اونی دیر نوں مریض تیاری کیتی ہوندی کہ بس ہن میں اللہ کول جان والا واں، کاروبار وی مک گیا، ہر شے دی تباہی وی مک گئی اور مریض وی دنیا توں چلا گیا۔ تو میرا اج میسج اے سب لوکاں نوں، انشاءاللہ اللہ دے فضل و کرم نال، کہ تہاڈا مکمل طور تے اس صرف نیوٹریشن چ علاج ممکن اے۔ اس حوالے دے نال بہت شکریہ جی۔ اج the message ساڈا، پاکستان زندہ باد۔